کتے خواب چ شہر مدینے دے بازار نظر آ جاون ابو بکر و عمر عثمان و علی سارے یار نظر آ جاون۔ دعائیہ کلمات نے ہر جملے نال آمین آکھیا جی۔ کتے خواب چ شہر مدینے دے بازار نظر ابو بکر و عمر عثمان و علی سارے یار نظر آ جاون۔ کربل دے سچے قافلے دے کربل دے سچے قافلے دے سالار نظر آ جاون۔ اکھ کھلن تو پہلے سانو سارے ہنوں سرکار نظر آ جاون۔ ہر قسم دی حمد و ثنا تعریف بڑائی یکتائی شہنشاہی بادشاہی خالق کائنات واسطے، درود و سلام احمد مجتبی حضرت مصطفیٰ والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے، درود و سلام احمد مجتبی حضرت مصطفیٰ والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ سامعین محترم، ہر انسان کامیابی دا متلاشی، ہر بندے دا ذوق اور ہر بندے دی تڑپ کامیابی ہے۔ بندہ کسی بھی شعبے دے نال تعلق رکھدا ہے، اس شعبے دے اندر وہ بندہ کامیاب ہون دی کوشش کردا ہے، محنت کردا ہے۔ حتیٰ کہ بندہ کسی نجائز شعبے نال بھی تعلق رکھدا ہے تے وہ بھی اپنے شعبے چوں کامیاب ہون دی کوشش کردا ہے۔ کوئی بندہ چوری کرن دا مزاج رکھدا ہے، ان چوری کرن دی عادت ہے، وہ اپنی چوری دے اندر اپنے آپ نو کامیاب کرن واسطے ہر طرح دی ممکن کوشش کردا ہے۔ کوئی دنیاوی شعبے دے اندر ہے تے وہ دنیا دے اندر اپنے آپ نو کامیاب کرن دی کامیاب سمجھن دی کوشش کردا ہے۔ کوئی دیندار شعبے دے اندر ہے تو اس بندے دی بھی لگن اور کوشش اے ہے کہ اللہ مینوں کامیاب کر دے۔ دن نو محنت کردا ہے، رات نو محنت کردا ہے، صبح محنت کردا ہے، شام محنت کردا ہے، نہ گرمی دیکھدا ہے، نہ سردی دیکھدا ہے، نہ دھوپ دیکھدا ہے، نہ چھاں دیکھدا ہے۔ ان دی ساری محنت دے پیچھے ایک ہی سوچ ہے کہ میں کامیاب ہو جاؤں۔ وہ کامیابی دے پیچھے اپنے آپ نو ہر مشکل دے اندر ڈال دیندا ہے، کیوں کہ میں کامیاب ہونا ہے۔ تے کامیاب ہونا بڑی اچھی بات ہے، بڑی اچھی سوچ ہے، بڑی اچھی بات ہے،
اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر جڑے لوگ کامیاب ہوئے نے انہوں نے تذکرے بیان کیتے، وہ کون کامیاب ہوئے نے، کس وجہ تو کامیاب ہوئے نے، انہوں دی کامیابی دا خالق کائنات نے قرآن پاک دے اندر راز بیان کیتا ہے۔ اور جڑے لوگ ناکام ہوئے نے، ناکامی انہوں دا مقدر بنی ہے، اللہ تعالیٰ نے ان دا سبب بھی قرآن پاک دے اندر بیان فرمایا ہے۔ کامیابی دے اللہ تعالیٰ دے قرآن نے بہت سارے سبیل، بہت سارے رستے، بہت ساریاں راہاں اللہ تعالیٰ نے کامیابی دیاں بیان فرمائیاں نے۔ قد افلاح من تزکا، وہ بندہ کامیاب ہو گیا جس بندے نے اپنا تزکیہ کر لیا، جنہیں اپنے دل نو صاف کر لیا، جنہیں اپنے من نو صاف کر لیا۔ یہ بھی ایک کامیابی دا رستہ ہے۔
جناب محمد مرشد دا نام ہے ذرا پیار نال درود پڑھ دیو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے نازلون والا باری تعالی دا پکیزہ کلام کھلیا رب کائنات نے اعلان فرمایا رب فرماندے نے انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم یرتابوا خالق کائنات نے اعلان فرمایا رب فرماندے نے انما المؤمنون الذین بے شک وہ لوگ جو ایمان لے کے آئے بے شک وہ لوگ جڑے مومن بن گئے والذین آمنوا باللہ ورسولہ وہ اللہ تے یقین لے کے آ گئے اللہ دے رسول تے یقین تے ایمان لے کے آ گئے فرمایا ثم لم یرتابوا تے پھر انہاں نے شک نہیں کیتا انہاں دا ہر یقین نکل گیا ہے ہر یقین بچ گیا ہے ہر یقین دے نال انہاں نے اللہ نو مان لیا ہے اللہ دے رسول نو مان لیا ہے تے جڑے اللہ تے یقین رکھ دین جڑے اللہ تے یقین کر لین ذرا گج کے بولے آجے اللہ اپنے بندیاں دا یقین توڑدا اللہ اپنے بندیاں دا یقین نہیں توڑدا اللہ اکبر کبیرہ حضرات دیوکار بڑی پیاری گل استاد گم ہو گئی استاد محترم پوچھ دے نے بیٹا تینوں چیز ملی ہے کہ نہیں میں کیا استاد جی امید ہے اللہ تے امید ہے کہ چیز مل جائے گی استاد گرامی کہن لگے بیٹا اپنے جملے نو درست کر لے اللہ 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 استاد جی رب تے امید نہیں رکھنی تے کندے تے امید رکھنی ہے استاد جی نے آکھیا او کملیا امیداں تے بندیاں تے کریدیاں نے رب تے یقین کریدا ہے جنہاں دا رب تے یقین ہو جائے امیداں ٹوٹ جاندیاں نے یقین نہیں ٹوٹیا کر دے اللہ تعالی بھروسہ نہیں اپنے بندے دا توڑ دے یقین بڑی وڈی چیز ہے اور بندہ کہندا ہے یار مینوں یقین ہے میرا پت مینوں دھوکا نہیں دے گا مینوں یقین ہے میرا باپ مینوں دھوکا نہیں دے گا مینوں یقین ہے میرا ویر مینوں دھوکا نہیں دے گا مینوں یقین ہے میرا استاد مینوں دھوکا نہیں دے گا مینوں یقین ہے کہ میری گڈی مینوں دھوکا نہیں دے گی او گڈیاں تے یقین رکھ دیو اور رشتیاں تے یقین رکھ دیو اللہ تے یقین کیوں نہیں جنہاں دا رب تے یقین بج جاندا ہے جنہاں دا رب تے یقین بن جاندا ہے جنہاں دا رب تے بھروسہ ہو جاندا ہے اللہ تعالی انہاں لوگاں نو کسے شعبے دے اندر ناکام نہیں کردے کسے جگہ تے اللہ انہاں دی کنڈ نہیں لگن دیندے ہر جگہ تے اللہ تعالی کامیابی انہاں دا مقدر بنا دیندے نے کیوں انہاں لوگاں دا اللہ تے یقین بن گیا ہے اللہ اکبر کبیرہ تسی آکھو گے دی مثال کی ہے او لوگ کہندے نے نہ ممکن کام میں ہو نہیں سکدا ذرا گج کے بولے آجے او کیڑی ذات ہے جیڑی نہ ممکن تے ممکن کرنو قادر ہے اس ذات دا نام کی ہے اللہ ہے اس ذات دا نام اللہ اکبر کبیرہ اللہ تعالیٰ نے نا مثال بیان کیتی ہے رب نے نا بلکہ تذکرہ سناؤ آباز سناؤ حال کے کائنات دا قرآن کھلیا رب کائنات دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں رب کائنات فرماندے نے وَذْكُرْ رَحْمَتِ رَبِّكَ عَبْدَهُ زَكَرِيَّا اللہ فرماندے نے وَذْكُرْ ذکر کرو تذکرہ کرو بیان کرو رحمت ربی کا اللہ
رحمت دا اللہ جی کیڑی رحمت دا تذکرہ کریے فرمایا عبدہو زکریا جیڑی اللہ نے زکریا تے رحمت کیتی ہے جیڑا اللہ تعالیٰ نے زکریا تے انعام کیتا ہے کی انعام کیتا ہے فرمایا اذنا دا ربہو نداء خفیہ انہیں ہولی ہولی جا کے اللہ تعالیٰ دے کولو دعا کیتی ہے ندا کیتی ہے رب دے کولو منگے آئے میں صدقے قربان جاواں رب کولو زکریا پیغمبر مانگدا پہ آئے تے اللہ تعالیٰ فرمان دینے قصہ لوگانو سناؤ اللہ کہہ رہے ہیں وَذْكُرْ فِي الْكِتاب اللہ فرمان دینے یہ تذکرہ بیان کرو یہ بات بیان کرو وَذْكُرْ خالق کائنات فرمانے وَذْكُرْ رحمتی ربی کا خالق کائنات فرمان دینے میری رحمت دا تذکرہ سناؤ کیڑی رحمت دا جڑی رحمت اللہ فرمان دینے عبدہو زکریا جڑی میں زکریا تے رحمت کیتی ہے اللہ اکبر کبیرہ اللہ جی کی رحمت کیتی ہے خالق کائنات نے فرمایا میرے سامنے کھڑا ہو گیا زکریا پیغمبر تے مینوں کی کہہ رہے ہے اللہ سونیا وَحْنَ عَلَى الْعَدْبِ خالق کائنات جی دیکھو نا میریاں ہڈیاں کمزور ہو گیا نے واللہ اکبر کبیرہ خالق کائنات جی منی وستال الراسی اللہ سونیا میرے بال سفید ہو گئے نے اللہ سونیا میں بوڑھا ہو گیا گا اللہ میری بیوی بانچ ہو گئی ہے خالق کائنات جی میریاں ہڈیاں جو مک ختم ہو گیا گئے اللہ سونیا میں کمزور ہو گیا میں لاغر ہو گیا بال سفید ہو گئے نے میری بیوی بانچ ہو گئی ہے اللہ سونیا لیکن میں تیرے تے بھروسہ کرنا گا لیکن میں تیرے تے یقین رکھنا گا لیکن مینوں اعتماد گئے لیکن مینوں بھروسہ گئے اللہ تو نہ منکن نو منکن کرن تے قادر گئے اللہ لکھاں دے اندر میکھا مارن تے قادر گئے اللہ تو تقدیراں بدل تے قادر گئے تے حضرت شعیب علیہ حضرت زکریا پیغمبر نے اللہ دے سامنے دعا کر دیاں ایک لفظ بولے ہے جڑا لفظ میری تقریر دا مدعا گئے ایک لفظ بولے ہے جڑا لفظ حضرات دی کارج دی گفتگو دا مزین کرن والا سنہری موتی گئے رب کائنات دے کولو زکریا پیغمبر کی دعا کر دینے وَلَمْ أَكُمْ بِدَوَائِكَ وَلَمْ أَكُمْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا اللہ اکبر کبیرہ خالق کائنات نو فرمان دینے وَلَمْ أَكُمْ بِدُعَائِكَ اللہ سونیا میں تیرے سامنے دعا کیتی ہے ربی شقیہ اللہ سونیا میں بے نصیب نہیں گا تے اللہ میں تیرے تو دعا کرنا گا تے مینوں تیرے تے امید ہے تیرے تے یقین ہے اللہ تو مینوں ضرور اولاد دے گا اللہ مالک کائنات فرمان دے رہے اور کس بنیاد تے میرے تے یقین کیتا گئے کیڑی گل تے میرے تے بھروسہ کیتا گئے کیڑی گل تے میرے تے اعتماد کیتا گئے خالق کائنات فرمان دے نے مینوں ایندی کوئی دلیل دے تاکہ مینوں پتہ لگے تو میرے تے یقین کر کے تینوں میرے تے یقین کیڑی گل تو آیا گئے اللہ اکبر کبیرہ خالق کائنات دے سامنے زکریا پیغمبر نے مثال بیان کیتی گئے رب فرمان دے نے خالق کائنات نے فرمایا اسی زکریا پیغمبر تے ایک بچی دی حالت نو لازم کر دیتا ہے چھوٹی جی ننی مریم نو پال دا پیا سام دا پیا گئے اپنی بیٹی نو اس بیٹی دی پرورش پیا کر دا گئے ایک دن اینو کمرے دے اندر بند کر کے دور کسے کم غرض دے نال چلے گئے تے بھول گئے کافی دنوں تو بعد کافی وقت گزرن تو بعد حضرت زکریا پیغمبر واپس آئے نے تے کمب دے خوئے ہتھاں دے نال زکریا پیغمبر تالا پہ کھول دینے تے طرح طرح دیاں سوچاں ذہن دے اندر ہے ننی مریم مر گئی ہوئے گی کھانا ہے کوئی نہیں سی معصوم کو لے پانی ہے کوئی نہیں سی پانی کتھوں پیتا ہوئے گا پانی تے ہے کوئی نہیں کھانا کتھوں کھادا ہوئے گا کھانا تے ہے کوئی نہیں زانگارے کھانا
تے پینا انسان دی زندگی ہویا کر دی گئے. اللہ کو اللہ اللہ جدو دروازہ کھولیا, جدو تالا کھولیا, جدو کنڈا کھولیا تے دیکھیا کہ مریم علیہ السلام دے سامنے خال کے کائنات نے کھانے دے انبار لگائے نے, طرح طرح دے فروٹ رکھے نے, بے موسم پھل پہے نے. حضرت زکریا پیغمبر کہندے نے قال کہندے نے اے مریم اے پھل کتھوں لے نے؟ حضرت مریم علیہ السلام نے فرمایا قالت ہوا من عند اللہ, اے میرے اللہ نے مینوں پھل دیتے نے, میرے اللہ نے مینوں پھل عطا کیتے نے. تے اج زکریا پیغمبر محراب دے اندر آ کے کھڑے ہو گئے نے, قائم یصلی فی المحراب. اللہ دا قرآن کہندا ہے مصلی تے آ کے قیام کر کے محراب دے اندر کھڑے ہو گئے, دعا کردے پئے نے. رب کائنات دا قرآن کہہ رہا ہے وذکر فی الکتاب, رب کائنات دا قرآن کہہ رہا ہے کہ پیغمبر زکریا نے رب کائنات فرماندے نے نداء خفیہ کیتا, ہولی ہولی آواز دے نال رب نال گل کیتی ہے. تے رب نو کہندے پئے نے اللہ سونیا اج میں تیرے بوئے تو منگن واسطے آیا گا, نال دلیل لے کے آیا گا, نال پروف لے کے آیا گا, نال اگواہ لے کے آیا گا, نال ثبوت لے کے آیا گا. کی پروف ہے کی ثبوت ہے؟ خالق کے کائنات جی میں پروف لے کے آیا گا. جیڑا رب مریم نو بے موسم پھل دین تے قادر ہے, او زکریا نو بے موسم پت دین تے بھی قادر ہے. آ دلیل لئی پھرنا, آ میرے کو دلیل ہے. مینوں تیرے تے یقین پہلے بھی بہت سی, لیکن اج دلیل دے نال آیا ہاں, یقین دے نال آیا ہاں. خالق کائنات نے فرمایا او تیرا اے منگنا, تیرا انداز سانو اینا پیارا لگیا ہے. خالق کائنات دا قرآن بولیا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ. اللہ فرماندے نے اوے زکریا پیغمبر جا اسی تینو پتر دینا ہے, تے پتر دا نام بھی اسی آپ رکھنے پے ہاں. لم نجعلو خالق کائنات نے فرمایا, خالق کائنات دا قرآن کہندا ہے آج تو پہلے اے جیڑا نام ہی کسے نے نہیں رکھیا. کائنات دے اندر سب تو پہلا نام تیرے پتر دا زمین تے ہوئے گا, تے نال پتر بھی لے لے, تے نال پتر نیک لے لے, تے نال پتر دی سرداری بھی لے لے. تیرا یقین سانو اینا پسند آیا ہے, تیرا اعتماد سانو اینا پسند آیا ہے, تیرا بھروسہ سانو اینا کو پسند آیا ہے. رب تینو اعلان کردا پیا ہے تینو پت بھی ملے گا, نیک ملے گا, نام بھی رب نے رکھ دیتا ہے, تے تیرے پتر نو اللہ نے آن والا نبی بھی بنا چھڑیا ہے.
فلان سنت ہے، لیکن یقین کرنا بھی تے نبی دی سنت ہے، یقین کرنا بھی تے پیغمبران دی سنت ہے۔ اللہ اکبر۔ پیغمبر یعقوب علیہ السلام 40 سال ہو گئے، آنکھ سفید ہو گئی ہے، نظر بند ہو گئی ہے، اپنے بچیاں کی کہہ رہے نے، او بچیو میں اللہ دی رحمت تو نا امید، میں رب دی رحمت تو نا امید نہیں، میرا رب میرے یوسف نال میری ملاقات ضرور کروائے گا۔ نواسے پوترے دوترے کہندے نے او بابا کی نا لینا، 40 برے گزر گئے نے، پتہ نہیں یوسف علیہ السلام دا نام نشان بھی ہے کہ نہیں، کہنے پتر نہیں، اج مینوں انج لگدا جویں میرے یوسف دی خوشبو آ رہی، 40 سالاں بعد، 40 بریاں بعد پیغمبر کہہ رہا ہے کہ مینوں انج لگدا جویں اج میرے بیٹے یوسف دی خوشبو آ رہی۔ انداز کیے اپنے بیٹے نو خط لکھ رہے نے تے لکھ دے پے نے عزیز مصر، اے وزیر خزانہ مصر دے، تیرے نام دا تے نہیں پتا، آج تو کئی سال پہلے میرا یوسف گم ہو گیا، پتر 10 دن بگیاڑ کھا گئے نہیں، پتہ نہیں کی انداز ہے، پتہ نہیں کنج دا معاملہ ہے، تے عزیز مصر او تے ٹر گیا ہے، پر اون دی شکل تے اون دے انداز دے اندر میں بنیامین نو ویکھ کے اپنی پیاس بجھاندا سا، اج بنیامین تو جیل چ بند کر لیا چھڑ دیو۔ یوسف پیغمبر خط پڑھی جا رہے نے، نالے روئی جا رہے ہیں، اکھاں چانسو نے، اکھاں چانسو نے، یوسف پیغمبر رو رہے نے، تے ویر پوچھ دے پے نے کیڑی گل ہے جڑی لکھ دیتی ہے تے بادشاہ رو رہا ہے، ایڈی کوئی دکھی گل تے وچ لکھی کوئی نہیں۔ تے یوسف پیغمبر دکھی داستان سناندے نے، او اس تو وڈی دکھی داستان کی ہے، ایک پوت گواچ گیا تے ایک پوت قید ہو گیا، تے ایندے چ رون والی کیڑی گل ہے، ایندے تے اسی روئیے، تو کیوں رو رہے ہیں؟ اسے ویلے یوسف پیغمبر نے نا او بے نامہ دکھایا، بے نامہ دکھایا، آ دیکھو جڑا سامنن کلیلہ چند سکیاں دی خاطر تسی مینوں ویچیا سی، اے تیرے کولے چٹھی کتھے؟ او کہندے چٹھی نہ ویکھو، میرے چہرے نو ویکھو، میرے چہرے چ تھانوں کچھ لبدا ہے؟ انتا یوسف، تو یوسف ہی ہے؟ فرمایا ہاں میں یوسف ہاں، آ میرا بھائی اخیب میرا بھائی بنیامین میرا بھائی ہے، اچھا لو آ چادر لے کے جاؤ، کرتا لے کے جاؤ، میرے باپ دیاں اکھاں تے پا دیا جے، میری یقین ہے اللہ تعالیٰ میرے باپ دی بنائی واپس کرے، ادھر باپ دا بھی یقین ہے، ادھر او کدی کپڑیاں نال بھی اکھاں نہیں بنائی آئی ہے، او کدی ٹاکیاں تے بھی شفا لبھی ہے، او میں کہنا رب تے یقین رکھ کے ایک گھٹ پانی دا پینا تیرا کام ہے، ازلا دیاں شفاواں عطا کر دینا، ارشا والے یقین رکھ مالک تے، تیرا یقین اٹھ گیا ہے۔ مولوی صاحب نے بیان کیتا جڑا بندہ بسم اللہ پڑھ لوے او دریا، بولو او دریا، او نیتی عام چھیڑو بندہ بسم اللہ پڑھے تے بکریاں سنے پار باروں چرا کے بکریاں، پھر بسم اللہ پڑھے ادھر، او کیویں جانا ہے کہ نا مولوی صاحب تسی آپ ہی تے بیان کیتا سی بسم اللہ پڑھن نال سارے بیڑے پار ہو جاندے نے، تے بسم اللہ پڑھنا او بسم اللہ پڑھ کے ٹپ جانا ہے، ہاں جی رب نگاہ دیندا ہے، اچھا ہم ہی گزرنا، تے مولوی نے گزرن تو پہلے آکھا میرے لک نو او بولو بسم اللہ پڑھ لینا، لیکن میرے لک نو رسا مار لو، ہو سکتا کہ گوتا ہے تے باہر کھچ لیا جی، وہ کہنے مولوی صاحب نہ جاؤ تسی پار ہو سکتے، یقین آلیاں دے بیڑے بولیا جی، یقین آلیاں دے بیڑے پار ہوندے نے، بے یقین مرشد دے بوئے تو خالی مر جاندے نے،
تیرا رب تے یقین مضبوط ہوئے گا، خالق کائنات تینوں اتھوں شفا دے گا جتھے تیری سوچ ختم ہو جائے گی۔ ایوب پیغمبر نہیں دیکھیا 18 سال گزر گئے نہیں، اللہ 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 خالق کائنات دا اعلان قرآن اعلان فرما رہا ہے۔ رب کائنات فرماندے نے وَأَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ، خالق کائنات دا قرآن کہہ رہا ہے حضرت ایوب پیغمبر نے رب نو پکاریا، اللہ سونیا مینوں تیری رحمت تے یقین ہے، تیری رحمت تے امید ہے، اللہ سونیا مینوں شفا دے دے۔ خالق کائنات فرماندے نے اے میرے ایوب پیغمبر اپنی ایڑی زمین تے لگاؤ، اللہ سونیا ایڑی زمین تے لگے گی، فرمایا ایڑی زمین تے لگائیں گا، میں اس زمین دے اندروں چشمہ جاری کر دیاں گا، اللہ اکبر کبیرہ، چشمہ جاری گویا رکز بھی رجلی کا ہادہ مغتسل بارد و شراب، اللہ دا قرآن دس دے حضرت ایوب پیغمبر نے ایڑی زمین تے لگائیے، پانی چل پہ آئے، پانی دا فوارہ چل پہ آئے، آسمانہ تو آواز آئیے اے ایوب پیغمبر میری رحمت تے یقین رکھ لے آئے، میری ذات تے یقین رکھ لے آئے، میرے تے اعتماد کر لے آئے، میری رحمت تے بھروسہ کر لے آئی، آپ پانی دا چشمہ نکلے آئے، اللہ سونے پانی دا چشمہ آ گیا ہے، اللہ فرماندے نے اے پانی نو آپ شفا بنا چھڑیا گئے، پی لویں گا اندر لیا بیماریاں ختم ہو جان گیاں، نہا لویں گا تے باہر لیا بیماریاں ختم ہو جان۔ کیتیاں نہیں رب نے؟ بولو تیری 20 سالاں دی سر دی دردی نہیں لتھی؟ کیوں نہیں لتھی؟ تینوں پینا ڈول تے یقین ہے، تینوں رب تے یقین نہیں۔ حضرت دی کار جندہ رب تے یقین مضبوط ہوئے اللہ تعالیٰ اپنے بندیاں دا یقین توڑ دا، او بولیا جی اپنے بندیاں دا یقین توڑ دا۔ ایس دور دے اندر بھی کئی انج دے لوگ نے جنہاں دا 20 ہزار نال گزارا ہو رہا ہے۔ اب پچھلے دنوں دی بات ہے، میں نے ایک باجی جان کہیں دیا قاری صاحب مینوں مہانہ جنہ خرچہ ملدا تسی سنو گے تو تسی پریشان ہو جاؤ، تے میں الحمدللہ بڑا سونا اپنے گھر دا گزارا کر دیا۔ میں کنا ملدا کہ نہیں 22,000 روپے، تے یقین کرو 1 کلو 5 بچے نے ہوندے، کنے 5 بچے آپ خامد ہوندہ باہر 22,000 روپیہ گزارا کیوں ہو رہا کہ نہیں الحمدللہ، کیوں ہو رہا ہے الحمدللہ۔ تے میں اس طرح دے وکرانے جاننا جنہ دی 5-5 لاکھ روپیہ مہینہ تنخواہ آندی ہے تے 25 تاریخ نو مانگ دے پھر دے 25 تاریخ نو مانگ دے پھر دے نے، مقروض نے، دھار دکان تو سودا چکتے نے۔ اور جنہ یقین اللہ تے ہو جائے اللہ ککھاں چو بھی اس بندے نو لکھاں پتی بنا چھڑدا ہے۔ یقین کر میرے رب نے آ دیکھیا نہیں چکیا، کرو چکیا، محلہ چو چکیا، کراں چو چکیا، پینڈ چو چکیا، جنگل چو سٹیا، پتیاں تے پیا ہے۔ حضرت ایوب پیغمبر پتیاں تے لیٹ رہے ہیں، آسمان تو آواز آئی اور میری رحمت تے یقین کیتا ہے جے میں آسمانہ تو سونے دیاں ٹڈیاں دی بارش نہ پاواں تے مینوں رب کنے سونا وسیا جے سونا ایوب پیغمبر تے سونا وسیا ہے، کیوں؟ اللہ تے یقین ہو گیا۔ جدو رب تے یقین ہو جائے پھر جیلاں چ جان دی، عدالتاں چ جان دی، کسے جگہ تے جان دیاں لوڑاں کوئی نہیں۔ اللہ اپنے بندے دے پردے آپ ہی پا چھڑ دائے، اللہ اپنے بندے دی مدد آپ کر چھڑ دائے۔ اللہ اکبر کبیرہ، ان دی دلیل کیا گئے میرے اور تسان دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی لاڈلی بیوی نبی کائنات دی حمیرہ، نبی کائنات دا
آقا علیہ السلام دے دل دا سرور بیوی حضرت امی عائشہ صدیقہ علیقہ عالمہ محدثہ مفکرہ رضی اللہ تعالی عنہا اللہ اکبر کبیرہ بہتان لگا دیتا منافقہ نے اللہ دے نبی دی بیوی تے بہتان لگا دیتا ہے بہتان بڑا وڈا ہے انج کر کے مسجد نبی دے اندر نبی کائنات تشریف فرمانے صحابہ دے کولو الگ الگ مشورہ لیندے پے نے او میرے صحابہ مینوں دسو میری عائشہ دے بارے تھوڑا کی خیال ہے مینوں دسو تیرا کی خیال ہے ابو بکر تو دس تیرا کی خیال ہے سونےوں بیٹیاں دیاں ماں پہ گوائیاں نہیں دیندے تے دعائیاں نہیں منیاں جاندیاں چل عثمان تو دس دے اللہ اکبر کبیرہ سونےوں میں کی دیواں جدوں مسئلہ توڑا تے اللہ تے رسول دا مسئلہ بن گیا ہے صحابہ خاموش نے صحابہ دے اندروں نبی کائنات دا وکیل بولیا صحابی بولیا میں تینج کہنا میری ماں عائشہ دا وکیل بولیا ماں عائشہ دا وکیل بول کے کی کہندا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونےوں ایک گل مینوں دسو عائشہ نال شادی تسی آپ کیتی ہے جا عائشہ دے نال نکاح آپ کیتا ہے جا اللہ دے کہن تے کیتا ہے جا اللہ دے کہن تے کیتا ہے محبوب نے فرمایا اے عمر اللہ دے کہن تے کیتا ہے جبریل ایک کپڑا لے کے آیا جس کپڑے دے اندر عائشہ دی تصویر بنی اللہ تعالیٰ نے مینوں جبریل دے ذریعے دسیا سونےوں آ تصویر والی عورت اللہ تعالیٰ نے تھوڑی بیوی بنا چھڈی ہے اندے نال نکاح کر لو اللہ اکبر کبیرہ حضرت عمر بن خطاب فرماندے نے میں قربان جاواں عمر تیرے یقین تو میں قربان جاواں عمر تیری فقاہت تو میں قربان جاواں عمر تیری وکالت تو اللہ اکبر کبیرہ کہندے سونےوں پھر تسی کیوں پریشان ہوندے ہو اس اللہ تے یقین رکھو تے سانو یقین ہے جیڑا رب تھوڑے بستر تے گندی مکھی بیٹھنی گوارا نہیں کر سکدا اور رب تھوڑے بستر تے دی بیوی کیویں لے آ سکدا ہے نا سونے ہوئے نہیں ہو سکدا عائشہ انج دی ہووے عائشہ دا نکاح اللہ نے کیتا ہے تے اللہ اپنے نبی واسطے انج دا انتخاب نہیں کردا اللہ اپنے نبی نو انج دی ازمائش دے اندر داخل نہیں کردا نبی کائنات نے فرمایا واہ عمر اللہ تیرے تے رحم کرے اللہ تیرے تے رحم کرے تو اج محمد دی اکھاں نو کھول چھڈیا ہے نبی کائنات چل دے ماں عائشہ دے گھر تشریف لے گئے اللہ کو اکبر کبیرہ میں عائشہ دے گھر تشریف لے کے گئے حضرت امی عائشہ صدیقہ علی کا رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی کائنات میرا پوچھ رہے پے نے عائشہ کتھے آئی نہ عائشہ عائشہ کتھے میری عائشہ نو میری ملاقات کرواؤ دسن والیاں نے دسیا محبوب جس دن دا مسئلہ بنیا ہے او حجرے دے اندر اپنے آپ نو بند کیتا ہے جہاں روئی جاندی ہے جہاں قرآن پڑھی جاندی ہے جہاں اللہ دے سامنے دعاواں کیتی جاندی ہے اللہ کو اکبر کبیرہ نبی کائنات نے بلایا فرمایا عائشہ نو بلاؤ عائشہ نو پوچھی عائشہ سنا کی حال ہے ماں عائشہ نے او جملہ بولے ہے جڑا زمین تے اللہ دے پیغمبر یعقوب نے بولے ہے فرمایا سونےو میرا فیصلہ اللہ دی بارگاہ دے اندر اونجی ہے جی میں یعقوب پیغمبر دا سی مطلب ایک ہے میں اللہ دی رحمت تو نا امید نہیں گا میں اللہ دی رحمت تے یقین رکھ دیا میں نو رب دی رحمت تے یقین ہے میرا رب ضرور میں نو پاس کرے گا میرا رب ضرور میری گواہی دے گا میرا رب ضرور میرے بارے کوئی نہ کوئی دلیل بھیجے گا اللہ کو اکبر کبیرہ آج بھیجے کل بھیجے پرسوں بھیجے فرمایا عائشہ آج انج کر کے عدالت لگی سی وکالت کیتی ہے تیرے حق دے اندر عمر نے مقدمہ لڑیا ہے تیرے حق دے اندر عمر نے بات کیتی ہے تے عائشہ انج کر تو بھی اللہ نال اپنا تعلق قائم کر لے میں اللہ نال کرنا میں اللہ دے حکم دا انتظار کرنا
کرنا گا تو ہی اللہ دے حکم دا انتظار کر مینوں انج لگدا ہے عائشہ فرماندیاں ہون گیاں سونےو اللہ دا انتظار کنا کراں ایک دن یا دو دن مینوں انج لگدا ہے عائشہ نے میرے نبی نوں بھی نکال دیتا ہوئے گا اللہ نال گل کیتی ہوئے گی اللہ سونیا کنا انتظار کرا انتظار دیاں کڑیاں بڑیاں لمبیاں ہویا کر دیاں نے لیکن میرا یقین ہوندی ہے جویں تیرے پیغمبر یعقوب نے کیتا ہے اللہ سونیا میرا اونجی تیرے تے یقین ہے اللہ اکبر کبیرہ مینوں 40 سال انتظار کرنا پائے گا نا عائشہ یقین تو کر لیا تے یقین والے انو اللہ تعالی مایوس کدی نہیں کریا کردا عائشہ وقت آن والا ہے کیویں آئے گا کدوں آئے گا عائشہ فرماندیاں نے کھڑیا کھڑیا نبی کائنات دی پیشانی تے پسینے دے قطرے پڑنے شروع ہو گئے نبی کائنات دا چہرہ بدلنا شروع ہو گیا میں آکھیا عائشہ اج تیرا یقین کم کر گیا انج لگدا جویں اللہ نے تیرے بارے کوئی دلیل پیش کر دیتی ہے عائشہ فرماندیاں نے نبی کائنات دی پیشانی تے قطرے آئے نبی کائنات تے وحی دا انداز ہویا کردا سی جبریل جدوں بھی نبی کائنات تے وحی لے کے آیا کردا سی یہی انداز ہویا کردا سی عائشہ فرماندیاں نے تھوڑی جی دیر نبی کائنات نے سجدے دے اندر گزاری ہے وحی مکمل ہوئی فرمایا عائشہ خوش ہو جا ہادا بہتان نازی عائشہ تیرے رب تے یقین کرنا رب نو اینا کو پسند آیا ہے یوسف دی گواہی دین واسطے بچہ بولے ہے مریم دی گواہی دین واسطے بیٹا عیسیٰ بولے ہے لیکن جدو تیری گواہی دی باری آئیے رب نے ساری دنیا دے رابطے کٹ کے آسمانہ تو قرآن بنا کے محمد دے سینے تے نازل کر فرمایا سونےو تیرا رب دندہ گواہی تیری عائشہ پاک ہے تیری عائشہ پاک ہے عائشہ تے بہتان لگیا تے بڑا وڈا بہتان لگیا ہے جدو رب تے یقین ہو جائے گا کہ بولو اللہ اپنے بندہ دا یقین توڑ دا انشاءاللہ یقین رہے گا رب دے نال نبی دی بات تے بھی یقین ہے بولو تسی سارے کام کم چھڑ کے آئے جے دکانہ تو آئے ہوگے کاروبار تے آئے ہوگے آپ دیاں دکانہ تو آئے جے تے کیوں آئے جے اذا نودی للصلاۃ فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ اللہ دی آواز آئیے ہن اللہ دی آواز تے تسی کٹھے ہوئے جے ہن فانتشروا ہونا ہے تے انشاءاللہ جیڑا اللہ دے کار آ جائے بولو اللہ اونوں فضل او بولو ہن تو انشاءاللہ جمعے تو بعد اللہ دا فضل ملنا جی کہو انشاءاللہ تھاڑا یقین ہے کہ اللہ اپنے بندیاں نو مایوس کردا نہیں مایوس کردا ایک دوست ہے میں نے داسدہ کہندا جس دن دی میں یہ آیت پڑھی نا کہ اللہ تعالیٰ نے فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ اللہ فرماندے نے او لوگو جمعے دی جدو آواز آ جائے اذان آ جائے نماز آ جائے اپنے آپ نو لے کے آؤ تے جدو اللہ دے کر آؤ جمعہ پڑھ لو پھر فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ پھر جاؤ اللہ تعالیٰ دے فضل نو تلاش کرو یعنی قاری صاحب سارے لوگ جمعے تو پہلے دکان کھول دینے میں کلہ ہی بندہ سا مارکیٹ جیڑا جمعے تو بعد کھول دا سا اللہ دی قسم چوکے کہنا پورے ہفتے اونی دیہاڑی نہیں سی لگ دی جیڑی اللہ جمعے تو لے کے مغرب تک عطا کر چھڑا حضرات دی کار فضل کندے کولے ہے رزق کندے کولے ہے گج کے بولا جی عزت کندے کولے ہے کامیابی کندے کولے ہے شفا کندے کولے ہے یقین نہیں ساڈا ہوندے تے یقین نہیں ہوندے تے ساڈا تیرا یقین ہوئے نبی کائنات نے فرمایا اگر تیرا یقین اونج ہوئے جویں اللہ تے یقین رکھن دا حق ہے تے رب تینوں ہی اونج روزی دے جویں رب پرندیاں نو روزی عطا کرے صبح نو بھکھے پیٹ جاندے نے شام نو او بولو شام نو آپ دے پوٹے بھر کے لے کے آندے او کسی نے کان دا پٹھا دیکھیا
کسی نے چوہے دا شیلر دیکھیا ہے؟ کسی چڑی دا حضرات دی کر کوئی کارخانہ ویکھیا ہے؟ اور جیڑا پرندیاں نو کھون تے قادر ہے او تینوں 7 فٹ دے انسان عقل مند نو کھون تے قادر نہیں؟ پوری کائنات جننے انسان کھان والے نے نا اللہ تعالیٰ نے سمندرہ چ ایک ایک مچھی انجلی بنائی جے جیڑی پوری انسان یہ جنہ ایک دن دے اندر کھان دیئے ارباں خرباں لوگ نے انہاں مچھلیاں نو کھوان والا کون ہے؟ اللہ اللہ تے یقین قائم کرو جنہ رب تے یقین قائم ہوندا ہے اللہ انہاں نو ضائع کردا نبی کائنات دی بات تے یقین بھی ہے کہ نہیں؟ آپ علیہ السلام دی نا ایک صحابیہ ہے ام ورقہ انہاں دا نام ہے نبی کائنات جہاد تے جان لگے تے کہندی سونیو مینوں بھی نال لے جاؤ میں بھی مرہم پٹی کران گی میں بھی لوگاں دی دیکھ بھال کران گی زخمی جڑے نے انہاں دے کم آواں گی مینوں بھی نال لے جاؤ نبی کائنات نے فرمایا تو کیوں جانا چاہنی کہندی سونیو ہو سکدا ہے جاندیاں سام سوم کردیاں لڑائی دے وچ کوئی تیر وج جائے تے اللہ مینوں شہادت دی موت عطا کر چھڈے سبحان اللہ نبی کائنات نے فرمایا جا ام ورقہ اپنے گھر چلی جا اللہ تینوں گھر بیٹھی نو شہادت دی موت عطا کر چھڑے گا ام ورقہ کہندی میں چلی گئی میں واپس چلی گئی مینوں اونا دن تے یقین نہیں مینوں اونا چن چمکن تے یقین نہیں جنہ مینوں آمنہ دے چن دی زبان تے یقین نہیں تے صحابہ فرماندے نے جدو یہ بی بی ٹردی نا مدینے دے اندر جاندی تے اسی کہنا جنہیں شہیدہ چل دی پھر دی دیکھنی ام ورقہ نو آ چل دی پھر دی شہیدہ حضرت عمر بن خطاب دے دور دے اندر اس ام ورقہ نے غلام سی ایک لونڈی تے ایک غلام سی اندہ انہاں نو وصیت کیتی تھی جس دن میں مر گئی اس دن اے آزاد ہے او عیسائی سن ہے غیر مسلم سن تے نال اے وصیت کیتی جس دن میں فوت ہوواں گی اس دن اے آزاد بیمار ہو گئے تے بیماری دی وجہ تو اج طبیعت ہو رہے چلو اج کوئی فیصلہ ہوندا ہے ہن دوویں غلام تے دوویں لونڈی تے غلام دونے اس انتظار تے اماں مرے تے ساڈی آزادی ہوئے انہاں دونوں نے پلان کیتی گھر بیٹھی نبی کائنات دی صحابیہ دا نا گلا دبا کے تے انہوں مار چھڈیا اے مری نہیں میرے نبی کائنات دی زبان تے یقین ہے کہ اللہ تعالیٰ مینوں میرے گھر چ شہادت ضرور عطا کرے گا انہاں دونوں نے پکڑیا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نے پکڑ کے انہاں دونوں نے صدا دیتی اسلام دے اندر سب تو پہلی پھانسی ام ورقہ دے انہاں قاتلاں نو عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نے مدینے دے چوک دے اندر دیتی حضرات دیوکار گل کرن دا مقصد ایک ہے کہ جندہ رب تے یقین ہو جائے رب دے نبی تے یقین ہو جائے ان دے ایتھے بھی بیڑے پار ان دے اگے بھی بیڑے پار وآخر دعوان الحمدللہ